چوتھے آسمان تی بھی موجود ہے میرے نبی دا نام پنجویں آسمان تی بھی موجود ہے میرے نبی دا نام چھٹے آسمان تی بھی موجود ہے میرے نبی دا نام ستویں آسمان تے موجود ہے میرے نبی دا نام سدرہ تے موجود ہے میرے نبی دا نام جنت وچ موجود ہے میرے نبی دا نام جنت دیاں درختاں دے پتیاں تے موجود ہے اور میرے نبی دا نام حوراں دے سنگار وچ موجود ہے غلمان وچ میرے نبی دا نام موجود ہے حضرت جبرائیل دی پیشانی وچ میرے نبی دا نام موجود ہے حضرت میکائیل دی پیشانی وچ میرے نبی دا نام موجود ہے حضرت اسرافیل دی پیشانی وچ میرے نبی دا نام نہیں میں نتیجہ کرنا گا انشاءاللہ تسی خود بولو گے سبحان اللہ حضرت جبرائیل دی پیشانی وچ میرے نبی دا نام موجود ہے حضرت آدم علیہ السلام دی دعا وچ میرے نبی دا نام موجود ہے حضرت نوح علیہ السلام دی دعا وچ میرے نبی دا نام موجود ہے حضرت موسیٰ کلیم اللہ دی دعا وچ میرے نبی دا نام موجود ہے حضرت یوسف علیہ السلام دی دعا وچ میرے نبی دا نام موجود ہے تورات وچ بھی میرے نبی دا نام موجود ہے قرآن وچ بھی میرے نبی دا نام موجود ہے انجیل وچ بھی میرے نبی دا نام موجود ہے میں مقدی گل مکان لگیا جے جناب والا لیکن میرا دل کر رہا جدو میری گفتگو ختم ہوئے اس کونے تو لے کے جناب والا اس کونے تک ساؤنڈ والے بھائی تو لے کے او جڑا چادر والا میرا بھائی بیٹھے ہویا ہے اتھے تک جناب والا سبحان اللہ دی صدا آنی چاہی دیئے اگر تسی سبحان اللہ بول دے ہوگے اللہ دی قسم ہے میں سمجھ جاواں گا میں اپنے گفتگو جناب والا پوری کر چھوڑیے توجہ کرے ہو ذرا تورات وچ بھی میرے نبی دا نام موجود ہے انجیل وچ بھی میرے نبی دا نام موجود ہے زبور وچ بھی میرے نبی دا نام موجود ہے میں مقدی کل مقا دیواں ہر صحیفے وچ